وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما يا رب زدني علما وعملا وفهما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اتائی تنہائی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بھلا واسطے ہے. درود و سلام امام الانبیاء امام الہدا امام الرسول سید الرسول امام القبلتین سید الجن والانس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات مبارکہ واسطے ہے. حضرات محترم، رمضان مبارک کا بابرکت مہینہ، بابرکت لیل و نہار، بابرکت صبح شام، بابرکت گھڑیاں اپنے اختتام دے قریب نے اور خوش نصیب نے وہ لوگ جنہاں نوں یہ مہینہ نصیب ہویا اور اپنے رب دے کولوں دعاواں کیتیاں، التجاواں کیتیاں، صداواں لگائیاں اور اپنے رب دے سامنے اپنے گناہاں دی شرمندگی، ندامت دے آنسو اور استغفار اور رب تعالیٰ دے سامنے گڑ گڑا کے اپنے گناہاں دی معافی طلب کی تھی. یقیناً وہ خوش نصیب نے اور بد نصیب نے وہ لوگ جنہوں اے مہینہ نصیب ہویا لیکن اس مہینے دے اندر اپنے رب کو معافی حاصل نہ کر سکے، اس مہینے دے اندر اپنے گناہاں دی معافی نہ کروا سکے. جیڑا
جناب رمضان المہینہ دا مہینہ پا کے مبارک دا مہینہ حاصل کر کے پا کے اپنی زندگی دے اندر ایدی قدر نہ کیتی، حضرات محترم ایدہ مرتبہ نہ سمجھیا، ایدے جناب برکات حاصل نہ کیتیاں، رحمتہ حاصل نہ کیتیاں، اس بندے نال بڑا بد نصیب نہیں ہے۔ حضرات محترم اس واسطے دعا کریے، ابا سنیا جو عبادتاں اللہ کوئی ٹوٹیاں نمازاں اللہ جس طرح دے بھی قیام کیتے نے رب اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ اللہ سنیا اسی طرح اللہ جڑے روزے رکھے قیام کیتا تلاوت قرآن پاک کیتی، جنہ میرے دوستاں نے بزرگاں نے رمضان دے مہینے دے اندر سخاوتاں کیتیاں، اللہ سنیا انہاں سارے انہاں سخاوتاں قبول فرما۔ حضرات محترم آئیے اگر ہجے بھی کوئی کمی رہ گئی ہے تو میں تھوڑے سامنے چند ایک چیزاں رکھنا وا۔ سب تو پہلی چیز ہے کہ اج دا دن اللہ پاک نے اگر عطا کر دیتا ہے نا تے اللہ دے کولوں گناہاں دی معافی مانگ لئیے، استغفار کر لئیے، کائنات دے رب دے کولوں بخشش طلب کر لئیے۔ اللہ دی ذات معاف کرن دے قادر ہے، کائنات دا رب دے اس عورت نو بھی معاف کرن دے قادر ہے جن نے ساری زندگی گناہاں دے اندر گزاری، ساری زندگی اپنے جسم فروشی کی تھی، اللہ پاک تے انہوں بھی معاف کرن تے قادر ہے۔ حضرات محترم کائنات دا رب تے اس بندے نو بھی معاف کرن تے قادر ہے جن نے 100 قتل کیتے سانے، ہجے معافی دا ارادہ کیتا سی، اللہ پاک نے زمین نو حکم دے کے فرمایا جنتیاں دے وچوں کر دے، اللہ نے انہوں بھی معاف کر کے جنت دا سرٹیفکیٹ عطا کر دیتا سی۔ حضرات محترم کائنات دا رب تے انہوں بھی معاف کرن تے قادر ہے۔ آئیے میں تھوڑے سامنے ایک حدیث بیان کرنا وا، ایک ایسا بندہ جن نے معافی منگی کوئی، جن نے معافی منگی کوئی نہیں، جن نے معافی منگی کوئی نہیں، گناہاں دی حالت دے اندر دنیا تو چلا گیا، لیکن اس کے باوجود بھی کائنات دا رب انہوں بھی معاف کرن تے قادر ہے۔ حضرات محترم آئیے ذرا غور کیجئے اللہ پاک دے قرآن تے، میں تواڈے سامنے چند چیزاں رکھنا وا، انشاءاللہ استغفار اور اسی طرح جڑے اسی عمل کرنے دی کیفیت کی ہونی چاہیے رمضان مبارک تو بعد، اور اسی طرح فطرانہ دی صورت کیا ہے اور عید دے آداب کیا نے، چند ایک چیزاں تواڈے سامنے رکھاں گا تاکہ سانو رب دی معافی بھی مل جائے تے چند ایک مسائل میں سانو پتہ چل جان۔ اللہ پاک دے قرآن تے غور کیجئے، خالق کائنات دا قرآن بیان کر دے، اللہ فرماتے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ 29واں پارہ سورہ نوح، حضرت نوح علیہ السلام دا تذکرہ فرماتے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا۔ فرماتے ہیں کائنات دے لوگوں اللہ پاک دے کولوں معافیاں منگیا کرو، استغفار کریا کرو، ان دے اندر مانا دے طلب کرن دا استغفار استفعال اللہ دے کولوں معافیاں منگیا کرو، طلب کریا کرو۔ انہو کان غفارا، اللہ پاک غفار فعال دے وزن تے مبالغے دا سیگا، اللہ بہتا معاف کرنے والا،
अल्लाह चोखा माफ करने वाला, अल्लाह सारी कायनात नालों वध के माफ करने वाला, अल्लाह सारी कायनात नालों वध के। हुण साडे माशरे दे अंदर की हुंदा है, बंदा माफी मंगदा है अपना गुस्सा कढ के ते जनाब चंगा मरोड़ के, चंद एक जनाब गुस्सा कढ के ते जनाब लड़ाई करके थप्पड़ लगा के आते ने जात तेनू माफ कीता। हजरत मोहतरम इनू माफी नहीं कहंदे, इते बदला ले लिया। आ तेनू मैं दसा कायनात दा रब माफ करन ते कादिर है। अल्लाह दी जात कितनी माफ कर दिए। कायनात दा रब फरमांदा है, अल्लाह फरमांदे ने ओ मेरे बंदिया सारी जिंदगी तेरी जवानी गुनाहां दे अंदर गुजरी, तेरी जवानी जनाब है शराब खानिया में खानिया दे अंदर गुजरी, जुए खानिया दे अंदर गुजरी, नमाज़ा कोई नहीं पढ़िया। आ जा 70-80 साल की उम्र हो गई, आ मेरे दर पे आ जा, एक आंसू बहा के मेरे सामने कह दे रब्बाना गफिर लाना, रब्बाना गफिर लाना। फरमाए तेरे आंसू दे बदले मैं कायनात दा रब तेरे 70 सालां दी जिंदगी ते गुनाहां दे कलम फेर दवांगा। मैं तेरी जिंदगी दे गुनाहां ते कलम फेर के रख देंगा। इनू कहंदे ने गफ्फार, इनू कहंदे ने गफ्फार है। हजरत दी वकार अल्लाह कोल माफी मांग लीजिए। मैं ते हजरत मोहतरम में आइए थोड़े सामने एक हदीस पाक रखा। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने पहले वक्तां दी गल, एक बंदा दुनिया तो चला गया, एक बंदा दुनिया तो टुर गया, सारी जिंदगी गुनाहां दे अंदर गुजारी। अपनी औलाद नू कहंदे मेरे जदों मैं मर जावां ना ते तुसा इस तरह करना है, मेरी जनाब लाश नू दफनाना नहीं बल्कि इनू जला देना है, एदा कोयला बन जाना है, एदी राख उड़ा देनिए, समंदर बहा देनिए। हजरत मोहतरम उन्हें इस बंदे ने माफी कोई नहीं मंगी, अल्लाह पाक दे हुजूर पेश होया, फरमाया ओ मेरे बंदिया तू इंज क्यों आखिया, तू इंज क्यों आखिया, अपनी औलाद नू क्यों हुक्म दिता? आखिया या अल्लाह मैं तेरे तो डर गया वा, अल्लाह तेरे अजाबा तो डर गया। फरमाया जे तू मैं तो डर गया माफी नहीं भी मंगी, जा मैं तेनू माफ करके जन्नत दा दाखला अता कर देता है। इस वास्ते मेरे मोहतरम भाइयों, अगर साडे इन्हां कमी अमलां दे अंदर जनाब कोई कमी कुताही रह गई है ते आइए इस महीने दे अंदर अल्लाह पाक दे कोलों माफी मंगिए, अल्लाह दे कोलों इस्तिगफार करिए, कायनात दे रब दे कोलों हजरत मुहतरम गिड़गिड़ाइए, अल्लाह दी जात माफ करन ते कादिर है। आइए जरा गौर करना, जरा तवज्जो करना। जरा पहला काम में भी इस्तिगफार करना है, दूसरा काम में भी नमाज़ां पढ़ियां ने, रोजे रखे ने, क़याम कीता है ते क़याम कीता है, सदका खैरात कीती है। हजरत मोहतरम ओदे अंदर अमल दे अंदर मुस्तकिल मिजाजी दिखानी है, मुस्तकिल मिजाजी दिखानी है ते ए नहीं कि हुण जनाब रमजान दे महीने कर लिया ते अगो छुट्टी, इस तरह नहीं करना, बल्कि कायनात दे रब ने ऐलान कीता है। अल्लाह फरमाते ने इन्नल लदीना कालू रब्बुनल्लाहु सुम्मा इस्तकामू, बेशक वो लोग जिन्हां ने आखिया रब्बुनल्लाह, साडा रब है अल्लाह। साडा रब कौन है? बोलो बोलो कौन है? अल्लाह दी जात है। रब्बुनल्लाह एक ऐसा जुमला है जिहदे विच बहुत ज्यादा माना पाया जांदा है। रब्बुनल्लाह साडा रब अल्लाह है। असी अपने रब नू अल्लाह नू रब मान लिया, जिधर रब नू अल्लाह नू रब मान लिया ते पीछे कुछ नहीं रह जाता। रब्बुनल्लाह सुम्मा इस्तकामू, सुम्मा इस्तकामू, फिर इस्तिकामत इख्तियार कीती अमला दे अंदर, फिर हमेश की इख्तियार कीती, फिर
اہتمام تیار کیتا ہے. آئیے ذرا ایک اور مقام دے سننا ذرا. حضرات محترم فرمایا فاستقم کما امرت ولا تتبع اہواءہم. استقامت اختیار کیجئے, ہمیشہ اختیار کیجئے امانت دے اندر. اے نہیں کہ رمضان دا مہینہ آ گیا اور جناب صفا مسجداں بھر گئیاں نے, شیطان نو تے دروازے لگ گئے, شیطان نو جگڑ دیتا گیا, بند ہو گیا ہے. لیکن انہیں نہیں کہ رمضان دا مہینہ آ گیا, رمضان دے مہینے دے اندر نمازاں تے پڑھ لیاں نے, رمضان دے مہینے دے اندر جناب صدقہ خیرات کر لے آئے. لیکن جی میں رمضان گیا ہے تین مسجداں خالی ہو گئیاں نے. ادھر اعلان پہ ہوندے حضرات ایک ضروری اعلان سنیے. کچھ نمازی سن جڑے انہوں جناب لاپتہ ہو چکے نے, ان مسجداں چ نظر کوئی نہیں ہوندے. اینو استقامت نہیں آکھیا جاندا. اے نہیں کہ سارا سال گناہ کر کے ایک مہینہ جناب رمضان دا آیا, عبادتاں کیتیاں تے چلو جدو جناب 3 روزے ہو گئے پورے, عید دا دن آیا تے نماز دی بھی چھٹی, عیدو جناب دن لنگے نے تے جناب نمازاں دی چھٹی, تلاوت دی چھٹی, صدقہ خیرات دی چھٹی. حضرات محترم انج دا عمل کائنات دے رب نوں نہیں چاہیدا. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک انج دا عمل قبول کرتے نے اتبا معاوین کلا. فرمایا تھوڑا ہوئے تے لیکن ہمیشہ ہونا چاہیے, ہمیشہ کرنا چاہیے. ہن ساڈے معاشرے دے اندر صورتحال کی ہے, ایک بندہ ہوئے جنہیں جناب سارا سال حرام دا کاروبار کیتا ہے, رمضان دا مہینہ آیا حرام چھڑ دیتا ہے, جویں رمضان گیا ہے اس سے کاروبار تے لگ گیا ہے. کوئی جھوٹ دا کاروبار ہے, کوئی سود دا کاروبار ہے, کوئی حرام دا کاروبار ہے. اور اسی طرح جناب جس بندے نے پہلے روزے داڑھی کٹانا چھڑ دیتی ہے, ان 30 روزے پورے ہو گئے نے, تے جناب اس سے جناب حمام دیتے جا کے اس ایک سنت رسول دا قدر کرتا پیا ہے. سونیا روزے رکھے نے کدے واسطے رکھے نے, اللہ واسطے رکھے نے. ہن تانوں کنے اگے بھکے رہو, اللہ پاک دے آکھیاں بھکے رہے ہو. کائنات دے رب دے آکھیاں روٹی نہیں کھادی, بڑی بھوک لگدی سی 12 بجے روزیاں وچ, لیکن نہیں کھادی. کیوں؟ اللہ پاک دا ڈر آ گیا. روزیاں دے وچ پیاس لگدی سی لیکن پانی نہیں پیتا, ان شہر بھی پانی کوئی نہیں پیتا, کیونکہ اللہ پاک دا ڈر ہے کہ پانی کوئی نہیں پینا, روٹی کوئی نہیں کھانی. اور جناب زبان تو کچھ لفظ نہیں بولدا, کیوں؟ روزہ رکھے ہوئے. حضرات محترم جی میں رمضان دا مہینہ گیا ہے تے سب کچھ چھڑ دیتا ہے. حضرات تیری وقار ہے, جیڑا روزہ بھوکا رہندا رب نے حکم دیتا ہے, حرام تو بچن دا رب نے جیڑا حکم دیتا ہے, اس سے رب نے تینوں یہ حکم دیتا ہے اپنے چہرے تے سنت رسول نو سجا لے, اپنے چہرے تے داڑھی مبارک نو سجا لے. اگر اے اینی معذرہ بری ہوندی اللہ پاک کدی بھی نبیاں تے چہریاں تے نہ سجاندا, اللہ کدی بھی بریاں دے چہریاں تے نہ سجاندا, اللہ کدی بھی محدثین دے چہریاں تے نہ سجا. اے تواڈے معاشرے دی مثال ہے نا, 4-5 بندے جمع ہونا, امام صاحب موجود نہ ہونے تے 5-7 بندے جمع ہونے, ہن بندے سارے لبدے داڑھی والا کیڑا بندہ ہے, اینو اگے کریے بھائی تسی نماز پڑھو ہے. اور بھاویں بندہ کوئی امام نام ہی ہوے نا, اللہ پاک نے ایدا روح بھی بڑا رکھیا ہے. کائنات دے رب نے جڑا کوئی بندہ جاندا ہوے, حضرات محترم اسے سنت رسول دی وجہ تو انہوں لوگ کہندے مولوی صاحب, حضرت صاحب تے مولوی دا معنی پتہ کی ہوندا ہے؟ مولوی دا معنی اسی سمجھے ہی کوئی نہیں, سانوں پتہ ہی لگا. اسی تے سمجھیا مولوی صاحب ہوندے نے بعد جناب جڑے مسیتاں نمازاں پڑھا دتیاں, نمازاں پڑھا کے تے جناب مہینے بعد یا ششمائی جناب کوئی جناب منڈی کٹھی کر لی, یا کنک کٹھی کر لی, انہوں مولوی صاحب آندے نے کہ ختم پڑھا دیتا, کوئی جنازہ پڑھا دیتا.
حضرات محترم مولوی انہوں آکھیا جاندہ ہے جیڑا مولا والا ہوئے رب والا ہوئے مولا دی تصغیر مولوی جس طرح جناب ہے اسی کہنے ہیں نا نشہرہ تے ایک نشہروی نشہرہ والا اس طرح مولا مولوی مولا والا اے رب والے ہوندے نے اس واسطے حضرات محترم گل میں کردا پیا ہاں کہ میرے معزز بھائیو محترم بھائیو جویں رب دے کہن تے روزے وچ سی کھانا چھڑ دیتا پینا چھڑ دیتا اسی طرح رب تعالی دا حکم ہے اسے سنت رسول بھی چھڑ دیو واف لہا ان داڑیاں نو معاف کر دیو اے سنت رسول نو چھڑ دیو معافیاں دے دیو حضرات محترم اللہ پاک نے اس واسطے میرے معزز بھائیو رمضانی نہیں بننا بلکہ نمازی بننا ہے انہیں نہیں کہ رمضان گیا بے نمازی رمضانی نہیں صرف بننا بلکہ صحیح نمازی بننا ہے استقامت اختیار کرنی استقامت ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا ولا تحزنوا اے جن استقامت اختیار کی تھی نا اللہ پاک کی طرفوں انہاں تے کوئی غم نہیں ہوئے گا کوئی پریشانی نہیں ہوئے گی لہذا جویں رمضان دے مہینے پابندی کیتی ہے اسی طرح رمضان تو بعد بھی پابندی کرنی ہے تو انشاءاللہ جویں رمضان دے مہینے نمازاں پڑھیاں نے اسی طرح رمضان تو بعد بھی نمازاں پڑھنیاں نے کہو انشاءاللہ اللہ پاک سانو توفیق عطا فرما دے حضرات محترم اسی واسطے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو او عمل پسند سی اللہ پاک نو بھی او عمل پسند ہے جیڑا مسلسل ہوئے پاویں تھوڑا ہوئے مسلسل ہوئے پاویں کٹ ہوئے کم ہوئے حضرات محترم اللہ پاک نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ادبمھا ہمیشہ اختیار کرنی ہے نبی پاک علیہ السلام نے پوچھا نا بلال کی گل ہے میں جنت وچ چلدا پیا ہاں مینوں تیرے قدماں دی آواز آ رہی ہے اوتھے جناب تیرے چلن دی آواز آ رہی ہے حضرات محترم کیسا مقام ہے کیسا رب نے رتبہ عطا کیتا ہے کیسی شان اللہ پاک نے عطا کیتی ہے کہ ایک بندہ دنیا تے چلدا پیا ہے لیکن اون دے چلن دی آواز رب دی جنتاں چ جا رہی ہے حضرات محترم سیدنا بلال رضی اللہ تعالی عنہ کہتے اللہ دے نبی جی میں ایسا کرنا کہ میں ایک عمل ایسا ہے میں ہمیشہ انہوں اختیار کی جائے فرمایا کیڑا عمل ہے فرمایا میں جدوں بھی وضو کرنا نا میں وضو تو بعد 2 رکعت نفل ضرور ادا کرنا وا اے دیکھو ہمیشہ اختیار کیتی ہے سیدنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ اور میں تانوں ایک اور دسدا جاواں اے جڑی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے کوئی کام ہویا آپ نے اندے تے بھی خاموشی اختیار کی تھی اے بھی حدیث ہے اینو بھی کیا کہا جاتا ہے حدیث آکھیا جاتا ہے لیکن تقریری حدیث ہے کہ آپ علیہ السلام نے کوئی کام دیکھیا نبی پاک نے خاموشی اختیار کی تھی سکون اختیار کیتا آپ علیہ السلام نے حضرات محترم لہذا اللہ پاک نو کم پسند ہے نبی پاک علیہ السلام نو کم پسند ہے عمل پسند ہے ادب معابین کلا تھوڑا ہوئے لیکن ہمیں اختیار کی جائے تھوڑا ہوئے لیکن انہیں تے تسلسل ہوئے تھوڑا ہوئے تے انہیں تے جناب ہمیں اختیار کی جائے آئیے ذرا غور کرنا حضرات محترم اے ساری ذمہ داری ہے دعا فرمو اللہ تعالی سانو سارے نو کما حقوق ادا کرنے دی توفیق عطا فرمائے اور اسی طرح اے رمضان مبارک دا مہینہ گزر گیا بڑیاں برکتاں والا رحمتاں والا مہینہ گزر گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بھی روزے نے کہ یہ کیسے روزے نے جڑے رمضان تو علاوہ نے رمضان تو بعد نے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 6 روزے شوال دے 6 روزے شوال دے مہینے دے رکھ دے ستم میں شوال نبی پاک علیہ السلام نے فرمایا او بندہ انجی روزے رکھ دے جویں انہیں پورے سال دے روزے رکھے نے سبحان اللہ او کس طرح حضرات محترم اللہ پاک دیاں نیکی دا ایک نیکی دا اجر 10 دے برابر ہوندا ہے تے ہن اے 30 روزے نے 30
روزیاں دا اجر جناب تسی 10 مہینیاں دے برابر کر لو اور جناب 6 روزے اے جناب 2 مہینہ دے روزے برابر ہو گئے یعنی 360 دن نے تے جناب ٹوٹل روزے 36 نے انہاں تے 10 دے حساب نال جناب تقسیم کر لو فرمایا جیڑا بندہ 36 روزے رکھ لیندا ہے نفلی نے پاجی غصہ نہ کریا جی کہ بھائی امی کولوں نظر روزے کٹ دے پے نفلی روزے نے ایدا اجر ہے ثواب ہے فرضی روزے رمضان مبارک دے نے حضرات محترم نفلی روزے نے 6 روزے نبی پاک علیہ السلام نے فرمایا شبات دے مہینہ یعنی عید دے دن گزرن تو بعد جڑا بندہ شبات دے 6 روزے رکھدا ہے فرمایا اس طرح یہ کا سیام الدہری جویں اس بندے نے سارا سال دے مہینے روزے رکھے نے اور اس طرح نبی پاک علیہ السلام نے اور بھی کئی ایک نفلی روزے رکھے نے آپ علیہ السلام سوموار دا روزہ رکھیا کر دے جمعرات دا روزہ رکھیا کر دے پوچھا گیا اللہ دے نبی جی حضور پاک علیہ السلام جی تسی کیوں روزہ رکھ دے ہو فرمایا میں سوموار دا روزہ اس واسطے رکھنا وا کہ میں اس دن پیدا ہویا سا میں اس دن پیدا ہویا سا اللہ دا شکریہ ادا کرنے واسطے میں اے اللہ پاک دا میں روزہ رکھنا وا یعنی پتہ لگدا ہے کہ نبی پاک علیہ السلام دی پیدائش تے روزہ رکھنا چاہیے نبی پاک علیہ السلام نے بھی روزہ رکھ کے دکھایا اور یہ آپ علیہ السلام نے ہن سارا سال خوشی کی تھی اپنے پیدائش دی کیوں جی سارا سال سانو کرنی چاہیے نبی پاک اسلام ہر سوموار روزہ رکھا کرتے سبحان اللہ سارا سال ہی اے نہیں ہون کے جناب بندہ سال دے وچ ایک دن جناب نمازی ہے ایک مہینہ نمازی ہے باقی سارا چھٹی انج نہیں بلکہ مسلسل تسلسل دے نال نبی پاک علیہ السلام وہ عمل پسند کریا کر دے اسی طرح نبی پاک علیہ السلام جمعرات دا روزہ رکھیا کر دے پوچھا گیا اللہ دے نبی جی جمعرات دا کیوں روزہ رکھ دے فرمایا جمعرات نو اللہ دے اعمال پیش کیتے جاندے نے میں چاہنا وا کہ میرے اعمال اللہ دے اس حالت دے اندر پیش کیتے جان کہ میں روزے دی حالت دے اندر ہواں اسی طرح اور بھی نفلی روزے نے ایام 20 دے ہر چند دی 13 14 15 اس تاریخ نو نبی علیہ الصلوۃ والسلام بھی روزے رکھیا کر دے نفلی روزے کثرت دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام رکھ دے ایندا ایک فائدہ ہے بہت بڑا ہے کہ نبی پاک علیہ السلام انسان صحت مند رہندا ہے انسان بیماریاں دور رہندیاں نے اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا معاشر الشباب روزہ اے نوجوانوں دی جماعت شادی دی طاقت رکھ دے تے شادی کرو اگر شادی دی طاقت نہیں فرمایا اتنی حیثیت نہیں تے پھر روزے رکھیا کرو فرمایا انسان نو صبر پیدا کر دے نے اور انسان دے دل وچ تقوی پیدا کر دے نے انہاں تسی جانتے ہو روزے رکھے نے سارا مہینہ دے اندر الحمدللہ کئی بندے انج دے بھی سن جڑے سارا دن جناب او جناب گپاں اور جناب بےہودہ گلاں اور گالیاں چغلیاں غیبتاں طرح دی گلاں جناب کردے سن لیکن روزے دی حالت دے اندر او کی ہویا خاموشی ہے کیوں بھوک لگی ہے پیاس لگی ہے بولیا نہیں جاتا حضرات محترم ہے اے ہوندا ہے کہ صبر دی ایک جناب تربیت اور اسی طرح رمضان مبارک دا مہینہ بڑا تربیت والا مہینہ ہے اس بات سے میرے معزز بھائیو اے 6 روزے بھی اللہ تعالیٰ ضرور رکھنے دی توفیق عطا فرما دے حضرات محترم اور اسی طرح چند ایک آداب نے نبی پاک علیہ الصلوۃ والسلام جی رمضان دا اے مہینہ ختم ہونا رہندا آپ علیہ الصلوۃ والسلام نے صدقۃ الفطر اللہ پاک نے مقرر کیتا ہے فرض کیتا ہے فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکات الفطری صدقہ فطر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہر مسلمان تے فرض کیتا ہے الحر چاہے کوئی آزاد ہے غلام ہے مرد یا عورت ہے بوڑھا ہے نوجوان ہے جناب کوئی بچہ ہے گھر دے ہر فرد تے اے صدقہ فطر اللہ پاک دی طرفوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے مقرر کیتا ہے نبی علیہ الصلوۃ والسلام ہن آپ علیہ الصلوۃ والسلام نے کتنا مقرر کیتا ہے ان دی وجہ کیا ہے مقرر کرن دی وجہ کیا ہے اللہ پاک نے فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربی فصلی ای دی وجہ اے وے اس آیت مبارکہ دے تحت قد افلح من تزکا جن نے تزکیہ کر لیا اپنے نفس دا جن نے اپنے نفس نو پاک کر لیا حضرت محترم سیدنا حضرت عبداللہ ابن عمر سیدنا ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہما
اس آیت دی تفسیر دے اندر فرماندے اس تو مراد صدقہ فطر ہے، یعنی انسان دا تزکیہ نفس ہو جاندا ہے، اور نبی علیہ السلام نے فرمایا طہرۃ للصائمین و طعمۃ للمساکین، فرمایا انسان جڑا بندہ روزہ رکھدا ہے، روزے دی حالت دے اندر کبھی کوئی جناب بیہودہ گل ہو گئی، جناب روزے دے خلاف ہو گئی، اور اسی طرح کوئی کمیاں کوتاہیاں رہیاں رمضان دے مہینے دے اندر، رمضان المبارک دے مہینے دے اندر، عبادات دے اندر، قیام دے اندر، روزیاں دے اندر اور جناب نیکیاں دے اندر انسان دے لوگ کمیاں رہ جاندیاں، کوتاہیاں رہ جاندیاں نے، فرمایا اللہ پاک نے اس کو مقرر کیتا ہے، اے مقرر کیتا کیا ہے طہرۃ للصائمین، فرمایا اے صدقہ فطر ادا کرن دے نال اللہ پاک انہاں روزے داراں نو پاک کر دیندے نے، سبحان اللہ، کی کر دیندے نے؟ پاک کر دیندے نے، انسان دا تزکیہ نفس ہو جاندا ہے، انسان پاک ہو جاندا ہے، پاکیزہ ہو جاندا ہے، ایک بہت بڑا مقصد ہے، اور اسی طرح ایک مقصد ہے وَطُعْمَةً لِلْمَسَاکِینِ، مسکیناں دے نال جناب اے تعاون ہو جاندا ہے، تاکہ ایسے بھی لوگ نے جڑے غربا نے، مساکین نے، وہ بھی عید دی خوشیاں دے اندر شریک ہو جان۔ اللہ تعالیٰ دے اے مقرر اس واسطے کیتا گیا ہے، ان دے نہ کنوں سب تو زیادہ حق کون رکھ دے؟ نبی پاک اللہ پاک نے قرآن پاک کے تذکرہ کیتا ہے، آئیے ذرا غور کر دیا جانا، فرمایا لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآتى المال على حبه ذوی القربى، ذوی القربى، اور اے جڑا جناب صدقہ فطر ایک دینا کنوں سب تو زیادہ حقدار کون نے؟ اللہ تعالیٰ نے سب تو پہلا اولی القربى، ذوی القربى، قریبی رشتہ داراں نو اللہ تعالیٰ نے ذکر کیتا ہے، یہ قریبی رشتہ دار سب تو زیادہ حق رکھ دے رہے، یعنی ایسا دیکھنے ہاں کوئی ماڑا جناب بہن بھرا ہے، کوئی ماڑا عزیز ہے، رشتہ دار ہے، اور جناب غریب ہے، ان دے واسطے سب تو پہلا حق رکھ دے کہ ان دینا تعاون کیتا جائے، صدقہ فطر نو دیتا جائے، اور نبی علیہ السلام نے ایک حدیث سے فرمایا الاقرب فالاقرب، یہ الاقرب فالاقرب، قریبی رشتہ دار سب تو زیادہ قریب ہوندا ہے، سب تو پہلا انہوں دینا چاہیے، پھر اس تو بعد مساکین، یتیم، مساجد اور مدارس آ جاتے ہیں۔ حضرات محترم، اور اسی طرح آئیے ذرا غور کر دیا جانا، ایدی مقدار کیا ہے، ایدی مقدار کیا ہے، کتنا دینا ہے، ایدی ادائیگی کتنی دینی ہے، یعنی اگر ایک جناب نصاب کتنا صدقہ فطر دا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحابہ کرام فرماندے نے صاع من التمر او صاع من شعیر، فرمایا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک صاع مقرر کیتا ہے، کیوں نہیں کیتا ہے؟ ایک صاع، اے عربی دا نا ایک پیمانہ ہے، یہ بھی ساڑھے تے وزن ہے نا جناب 1 کلو دا تڑی دا، اور اسی طرح ایک من ہے، اسی طرح ایک صاع ایک پیمانہ ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک صاع جڑا جناب ہے ایک کھجوراں دا یا جو دا یا گندم دا جڑی غذائی اجناس ہے ساڈے اپنے اپنے علاقے دے حساب دے زیادہ جڑی چیز جناب استعمال کیتی جاندی ہے، زیادہ پیداوار ہوندی ہے، زیادہ کھائی جاندی ہے، او دے اندر ایک صاع ایک کتنا بندا ہے، ان ساڈے اے حساب دے نال تقریباً 2.5 کلو تو لے کے 3 کلو تک بندا ہے، تقریباً علماء کرام دے مختلف اقوال نے تے 2.5 کلو تو لے کے 3 کلو تک جناب تقریباً اگر گندم کا حساب رہی کتنے تو مانے 4000 تو مان 4000 تو مان تقریباً اگر حساب لگایا جائے اور ایک تقریباً 300 روپے ایک بنتا ہے، 2.5 کلو دے دو، اور اسی طرح پیسے دی صورت اندر دینا جائز ہے اور غذائی اجناس دی صورت اندر بھی دینا جائز ہے۔ مصنف ابن ابی شیبہ دے اندر روایت ہے حضرت حسن بصری اور حضرت عمر بن عبد العزیز رحمہ اللہ فرماتے ہیں ان دے اندر کوئی حرج نہیں اگر پیسے دی صورت دے اندر جس چیز دی زیادہ ضرورت ہے، بارہ جڑی سنت ہے نبی علیہ الصلوۃ والسلام تو اے وی جڑی چیز اسی کھانے ہاں گندم میں یا چاول دے حساب نال بھی دے سکنے ہاں اور کھجوراں دے حساب نال بھی دے سکنے ہاں، وہ بھی استعمال کیتی دے سکتے ہیں۔ حضرات
मोहतरम बाकी ये कि आजकल हर घर के अंदर मौजूद होंगी है, लिहाजा अगर उन्होंने पैसे की जरूरत है सूरत के अंदर दे सकते हैं, लिहाजा 300 के हिसाब के नाल हर भाई हर मुसलमान हर घर के जितने अफराद ने हर एक ने इसकी अदायगी करने जरूरी है। और किदों करना है? नबी पाक अलैहिस्सलाम ने इसका वक्त भी दसिया है। सहाबा किराम फरमाते ने आप अलैहिस्सलाम ने ईद की नमाज तो पहला ईद की नमाज तो पहला इसकी अदायगी करना जरूरी है। और एक रिवायत के अंदर होता है सहाबा किराम रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन ईद तो एक दिन या 2 दिन पहला भी इसकी अदा कर देंगे सन। सहाबा किराम का अमल भी हुज्जत है, सहाबा किराम का भी अमल काबिल हुज्जत है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अलैकुम बिसुन्नती व सुन्नतिल खुलफाए राशिदीन अल महदीयीन, फरमाया मेरी सुन्नत भी लाजम पकड़ो और मेरे सहाबा की भी, मेरे खुलफाए राशिदीन का तरीका भी इसको लाजम पकड़िए। और फरमाया इसी तरह इसकी अदायगी करना जरूरी है। लेकिन अगर पहला अदा करांगे तो सदका फितर है, लेकिन बादों करांगे तो वो आम सदका दे अंदर होंगे। लिहाजा इस वास्ते ये फर्ज है, ये जरूरी है, अदा करना जरूरी है। इसी तरह ईद के मुतल्लिक चंद एक मसाइल तुम्हारे सामने जिक्र कर देने। नबी अलैहिस्सलातु वस्सलाम ईद उल फितर तो पहला या ईद उल अज़हा, ईद का माना होता है लौटना, बार बार लौटना। ईद का माना होता है ताकि एक साल के अंदर बार हर बार खुशी के अंदर दोबारा बार बार होती है, लौटती है, इस वास्ते ईद आख्या जाता है। और नबी अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह पाक ने मुसलमानों वास्ते ए 2 ईदा ने सिर्फ जिहड़ी कुरान दी इज्जत जो जिंदा सबूत मिलता है ईद उल फितर और ईद उल अज़हा दा, जिहड़ा 2 मुसलमानों दे खुशी दे दिन ने ईद दा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कोशिश करनी चाहिए, फरमाया कि गुस्ल करके और खुशबू लगा के अच्छे कपड़े पहन के ते आना चाहिए मस्जिद के अंदर। इसी तरह रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आप अलैहिस्सलाम खजूरा खा गए। ईद उल फितर की नमाज से पहला खजूरा खाना सुन्नत है, मसनून है रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। और आप अलैहिस्सलाम यअकुलुहुन्ना वित्रन ताक आदात दे नबी अलैहिस्सलातु वस्सलाम खाया करते सन, यानी 3 खा लो 5 खा लो जितनी भी हिम्मत होवे। और इसी तरह रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कोशिश करते सन माशियन यरजिउ माशियन, आप इस्लाम ईदगाह की तरफ होंगे ते पैदल चल के होंगे, आप इस्लाम वापस जाते ते पैदल चल के जाते। और एक हिकमत नबी अलैहिस्सलातु वस्सलाम रास्ता बदल के जाते, क्यों नहीं रास्ता बदल के जाते नबी अलैहिस्सलातु वस्सलाम। इहदी कई हिकमत मुहद्दिसीन ने बयान कीतियां ने कि इस वजह तो भी हुंदा सी कि ताकि जितने भी लोग ने एक रस्ते वाले उन्हां नाल मुलाकात हो जाए, दूसरे रस्ते तो जाइए उन्हां नाल मुलाकात हो जाए, या इसी तरह वापसी ते इधरों आइए ते जिहड़े गैर मुस्लिम ने वो भी देख लें, इधर वाले भी देख लें मुसलमानों की कुव्वत मुसलमानों की ताकत। इसी तरह नबी अलैहिस्सलातु वस्सलाम ईद की नमाज ईद उल फितर की नमाज पढ़न आंदे। और आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हर घर दा फर्ज ईद उल फितर की नमाज पढ़न आवे, मर्द है औरत है ईद के अंदर शामिल होवे, यानी मुसलमानों की दुआ के अंदर शामिल होवे ईद के मौका के अंदर नबी अलैहिस्सलातु वस्सलाम। और इसी तरह और भी कई एक मसाइल ने हज़रात मोहतरम। और एक मसला मैं तुम्हारे सामने जिक्र करना चाहना, नाराज ना होया जे, गुस्सा ना करे जे। एक मसला है साढ़े ईदा के मौका दे ना या शादियां ब्याह वाले मौका दे नवे नोट खरीदे जाते, नए नोट खरीदे जाते हैं। कितने की जनाब कापी है? 1000 की जी कापी है ना 1000 की 1200 की मिलती भी, क्यों जी 1000 पैसे ने ते 1200 की, क्यों 200 रुपया जनाब नवे होंदा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने किते तो मना किया, आप अलैहिस्सलाम ने सूद आख्या जे अल्लाह के घर में खड़ा बकायदा हदीस मौजूद ने, दलाइल मौजूद ने, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हें सूद आख्या जे। लिहाजा ऐसी चीज़ों तो भी बाज आना है, ऐसी चीज़ां खरीदनियां नहीं, बोलो खरीदनियां नहीं ऐसी। मेरे मोहतरम भाइयों तुसी 1000 की कापी लैनी है 1200 रुपया देंगे, हुण वो 1000 रुपया 1200 से ना बन जाना, क्यों जी उतना 200 रुपया तुसा कहना दिता है। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ी बदलनी है, अगर तुसा किसी दे नाल जिन्स दा तबादला करना है वो बराबर होनी चाहिए। हज़रात मोहतरम इस वास्ते इन चीज़ों तो बचना चाहिए। हुण साडे मुआशरे दे इहनूं ऐब नहीं समझा जाता, ना ही साडे दिल ते जनाब जरा भी असर हुंदा है, असीं ना ही सोचने हां। शैतान दा इक गलबा है कि सानूं सोचण दे नहीं पता मजबूर करदा कि ए नेकी है कि गुनाह है, गुनाह है ते मैं किसी सोची लवां।
ادا اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سن محمد کی توفیق عطا فرمائے اے جتنے مسائل بیان کیتے نے اللہ سانو انہیں عمل پیرا ہونے کی توفیق عطا فرمائے اور سانو اللہ کما حقو یہ رمضان مبارک کا مہینہ گزریا ہے جتنی بھی عبادات کیتی نے اللہ تمام کو قبول فرمائے اور سارا سال سانو اسی طرح پکا نمازی بنائے وآخر دعوانا ان الحمد